نبی ضلع یا تحصیل دائے کوئی پورے صوبے دی تکمیل دائے کوئی نبی قصبے گراں دا نبی ہے ساڈا نبی سارے جہاں دا نبی ہے۔ اس واسطے پوری کائنات دیاں اللہ نے خوبیاں اپنے پیغمبر دے اندر ہی جمع کر دیتیاں، انیاں خوبیاں دا مرقع مجسمہ اللہ نے اپنے نبی نو بنایا۔ بابا جی سعید الفت قید رحمہ اللہ فرماندے نے منی قربانی گئی حضرت خلیل دی فرما برداری تے اطاعت حضرت اسماعیل دی حسن حضرت یوسف دا غم نبی یعقوب دا چپ نبی زکریا دی صبر نبی ایوب دا عیسیٰ نبی نبیاں چوں نرم تباحال دا تذکرہ میرے موسیٰ پیغمبر دے جلال دا آواز سی داود دی تے شاہی سلیمان دی قبضے چ مخلوقات ساری جہان دی رب دے پیارے محبوب دے رفیق دا صدق مشہور لوگو ابو بکر صدیق دا عدل فاروق نو بھی دنیا ہے جان دی شرم و حیا مشہور پیارے عثمان دی اسی طرح روشن اس اللہ دے ولی دی بہادری جہانی اتے حضرت علی دی نمایا کوئی نہ کوئی خوبی ہر با کمال دی میں صفت کیڑی عرض کراں آمینہ دے لال دی مثال جدی ملدی نہیں زمین آسمان وچ اے ساریاں خوبیاں نے نبی دو جہان وچ اپنے تے اپنے رہے غیرہ نو احساس سی دشمن نو بھی آپ دی خوبیاں دا پاس سی مجسمہ اوصافاں دا جوہراں دی کاننی آپ ساری دنیا دی خوبیاں دی جاننی لمبا چوڑا قصہ تھے منو مقصود نہیں او خوبی نہیں جیڑی سونے نبی چ موجود نہیں۔ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله اما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم رب اشرح لي صدري وَيَسِّرْ لِي أَمْرِي وَاحْلُلْ عُقْدَةً مِّن لِّسَانِي يَفْقَهُوا قَوْلِي رَبِّ زِدْنِي عِلْمًا أَمَّا بَعْدُ فَأَعُوذُ بِاللَّهِ السَّمِيعِ الْعَلِيمِ مِنَ الشَّيْطَانِ الرَّجِيمِ مِنْ ہَمْزِهِ وَنَفْخِهِ وَنَفْثِهِ بسم اللہ الرحمن الرحیم ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما صدق اللہ العظیم۔ سامعین حضرات، میرے ذمے حضرت قاری محمد عارف صاحب نے مضمون لگایا ہے پیغمبر دی عظمت اور آپ دی شان اور آپ دی ختم نبوت۔ عقیدہ ختم نبوت اسلام دا بہت بڑا اساس ہے، بلکہ اسلام دے اندر عقیدہ ختم نبوت ریڑھ دی ہڈی دی حیثیت رکھ دی ہے۔
1,24,000 کمو پیش انبیاء دنیا تے جلوہ گر ہوئے. ہر نبی نو اللہ نے عظمت اور شان مقام عطا کیتا ہے. تلک الرسل فضلنا بعضهم علی بعض منہم من کلم اللہ ورفع بعضهم درجات. بعض انبیاء نو بعض تے اللہ نے نبیاں نو فضیلت دیتی، لیکن سارے انبیاء علیہم السلام تے اللہ نے افضلیت اگر عطا کیتی ہے تو او آمینہ دے لال محمد نو عطا کیتی صلی اللہ علیہ وسلم. بڑی توجہ نہ میری گفتگو نو سماعت فرمانا ہے. 1,24,000 کمو پیش انبیاء نو صرف نبی منا گے نا تو گزارا ہو جائے گا. آخری پیغمبر جڑے نے ساڈے پیر و مرشد صلی اللہ علیہ وسلم، انہاں نو صرف نبی منن نہ گزارا نہیں ہونا جب تک انہاں نو اسی آخری نبی تسلیم نہیں کران گے، اس وقت تک اسی مکمل مسلمان نہیں بن سکتے. کیونکہ قرآن دے اندر 100 تو اوپر آیات نے جنہ دی نس محدثین نے بیان کی تھی ہے جیڑیاں عقیدہ ختم نبوت نہ تعلق رکھ دیا، اور 200 پیغمبر دی احادیث نے جیڑیاں جنہ دا تعلق نبی دی ختم نبوت دے نال ہے. لیکن ایک بندہ کہندا جی میں نبی علیہ السلام نو نبی ماننا، میں آخری نبی نہیں ماندا، وہ بندہ مسلمان نہیں، وہ دے عقیدے چ گڑبڑ ہے. مسلمان وہی شخص ہے کہ جڑا نبی علیہ السلام نو آخری نبی ماندا ہے اور وہ دا یہ عقیدہ ہے کہ ہن قیامت آ سکتی ہے، نواں نبی نہیں آ سکتا، یہ عقیدہ ہے. اور جتنے انبیاء علیہم السلام دنیا تو گئے، لا الہ الا اللہ آدم صفی اللہ، لا الہ الا اللہ نوح نجی اللہ، لا الہ الا اللہ موسیٰ کلیم اللہ، لا الہ الا اللہ عیسیٰ روح اللہ. دوسرا جز وقفے نہ چینج ہوندا رہا. کیوں؟ وجہ یہ ہے کہ جیڑا نبی دنیا تو چلا گیا نا او دی نبوت تے شریعت نال ہی گئی ہے. مثلا آدم دنیا تو گئے، 10 صحیفے نبوت نال لے گئے، یعنی فوت ہو گئے، دنیا تو چلے گئے، نبوت بھی ختم، شریعت بھی ختم. حضرت نوح علیہ السلام دنیا تو گئے، نبوت بھی ختم، شریعت بھی ختم. توجہ، ابراہیم علیہ السلام دنیا تو گئے، 10 صحیفے نبوت انہاں دی گئی. حضرت شیش نو اللہ نے 50 صحیفے عطا کیتے. شیش علیہ السلام دنیا تو گئے تے 50 صحیفے نبوت نال لے گئے. حضرت ادریس دنیا تو گئے، 30 صحیفے نبوت نال لے گئے. نبی داود دنیا تو گئے، زبور نبوت نال لے گئے. موسیٰ دنیا تو گئے، تورات نبوت نال لے گئے. عیسیٰ آسمان تے اٹھائے گئے، اپنی انجیل نبوت نال لے گئے. کلمے دا جز بھی دوجا بدلتا رہا کیونکہ نبی دنیا تو جڑا جاندا سی دی نبوت شریعت نال جاندی سی. ہن لا الہ الا اللہ محمد رسول اللہ کلمے دا دوسرا جز محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم. یہ ہن قیامت تک بدلیا نہیں جا سکتا. کیوں؟ ساڈے محبوب دنیا تو چلے گئے نے، آپ دی نبوت بھی قیامت تک ہے، آپ دی شریعت بھی قیامت تک ہے. ہن نواں نبی بھی نہیں آنا تے نواں دین بھی بولیا جنا. دین آخری دین ہے، پیغمبر دی امت آخری امت ہے. توجہ، نبی دی شریعت آخری شریعت ہے، قرآن آخری کتاب ہے، اور پیغمبر دی جڑی مسجد ہے انبیاء دی صف چ آخری مسجد. کوئی بندہ یہ گل نہیں کہہ سکتا میرے بھائی ذرہ برابر بھی پیغمبر دی ختم نبوت چ کوئی شک کردا ہے وہ مسلمان نہیں. آئیے پیغمبر دی عظمت بھی سنیے، شان بھی، تے نال نال ختم نبوت دا تذکرہ بھی ہوندا جائے گا. آؤ پارا تیسرا ہے. اللہ پاک فرماندے نے وَإِذْ أَخَذَ اللَّهُ
मीसाकन नबीयीन लमा आतैतुकुम मिन किताबिन व हिकमतिन सुम्मा जाअकुम रसूलुम मुसद्दिकुल लिमा मअकुम लतुमिनुन्न बिही व लतनसुरुन्ना काल अकररतुम व अखज़तुम अला ज़ालिकुम इसरी कालू अकररना काल फशहदू व अना मअकुम मिनश्शाहिदीन। आमीना दिलाल जनाबे मुहम्मदुर रसूलुल्लाह कह दियो सल्लल्लाहु अलैहि वसल्लम। फरमाते ने दुनिया वालो अल्लाह पाक ने मैनू खातमुन नबीयीन च उदों लिख दिता सी जदों अजे हजरत आदम अलैहिस्सलाम दी मिट्टी गोई गई सी। हजरत आदम दा वजूद अजे मुआरजे वजूद च नहीं आया। हजरत आदम अलैहिस्सलाम दा जिस्म नहीं बनया बल्कि पूरी कायनात दा निज़ाम भी अजे नहीं होया। आसमान भी नहीं बनया ते ज़मीन भी नहीं बनी। आका फरमाते ने इन्नी इंदल्लाहि मकतूबुन खातमुन नबीयीन व इन्ना आदमा लमुनजदलुन फी तीनतिही वासा उखबिरुकुम बे अव्वल इमरी। फरमाया दावतु इब्राहीम व बशारतु ईसा। आका फरमाते ने लोगो अल्लाह ने मैनू अपने कोल उदों खातमुन नबीयीन लिख दिता जदों अजे आदम दी मिट्टी गोई नहीं सी गई। आदम दा वजूद ते रूह अजे कट्ठा ही नहीं सी होया। उदों खातमुन नबीयीन बाबा जी आंदे ने ना काफ कुन दियां मंजिला अजे पहलियां सन। बोलते नहीं हुण सुभान अल्लाह नहीं आंदा। काफ कुन दियां मंजिला अजे पहलियां सन जदों मेरे मुहम्मद दी लोई होई सी। रब ने लिख दिता खत्म रिसालतां च मिट्टी आदम दी जदों अजे गोई होई सी। आया पूरे जहान दा चन्न बन के जिदी विच बाइबल पेश गोई होई सी। समसाम जमीन नू पाग लग गए जेड़ी मुदतां दी अगे मोई होई सी। फरमाया मेरे आदम मेरे मूसा मेरे ईसा मेरे हूद मेरे शुएब जी जी अल्लाह जी की हुक्म है। फरमाया थानू कुलाहे नबूवत दे दियां किताबां दे दियां शरीयतां दे दियां सहीफे दे दियां अल्लाह अल्लाह इमामतां दे दियां खिलाफतां दे ताज पहना दियां। सुम्मा जाअकुम रसूल फिर मेरा रसूल आ जाए। अल्लाह जी तुसी दस दियो फिर की करना है। फरमाया मेरे नबियो मुसद्दिकुल लिमा माअकुम वो थोड़े सारियां दी तस्दीक करे। अल्लाह जी साढ़े वास्ते की हुक्म है। फरमाया ला तुमिनुन्ना बिही वला तनसुरुन्ना। ऐ मेरे नबियो ओदे आउन तो बाद तुसा अपनियां नबूवतां दे सिक्के नहीं चलाने शरीयतां दियां मोहरां नहीं चलानियां अपने सहीफियां नू बंद कर देना है किताबां नू ठप कर देना है इमामतां खिताबतां दे मुसल्लियां नू लपेट देना है। सारा कुछ छड्ड के आमीना दे लाल मुहम्मद दा ताबेदार बन जाना। तुसा फिर शरीयत नहीं अपनी चलाना तुसा सारिया पासे हो जाना। नबूवत दा ला के लिबास शहाना मुहम्मद प्यारे दे ताबे हो जाना। मता उस वेले कोई इसरार कर लो हुण तो ही मेरे नाल इकरार कर लो। जदों तक न मैनू ये वादा
دو گے ادو تک نہ میتھوں نبوت لو گے انو آخ دینی مقام محمد انو آخ دینی مقام محمد تو کی جانے خیر الانام محمد میرے بھائی ہن آقا دے آن تو بعد کسے نبی دی نبوت آ سکتی بولو دے صحیح نا کسے نبی دی شریعت بولو کسے نبی دی امامت نہیں تو پھر نبی تو بعد کانا الو دا پٹھا نبی آ سکتا ہے کسیٹی دا پتر آ سکتا ہے اتھے نبیاں دی واجہ نہیں تو کانے چکی پھر دے ہو اکھوں لبے نا نور بی بی ایک بتی والا ٹرک موٹر والے سڑک تے نہیں چڑھن دیں دے ایک بتی والے کنجر نو نبی کیویں مان لئی ہوئے اور ایک یہ گل میری یاد رکھو چولے والے ہو سارے بزرگ بھی بیٹھے نے کرسیاں تے اتنا بڑا کافر یہودی نہیں عیسائی نہیں جتنا بڑا کافر مرزائی ہے کیونکہ یہودی خود جھوٹے نے نبی انہاں دا سچا ہے حضرت عزیر عیسائی خود جھوٹے نے نبی انہاں دا حضرت عیسیٰ سچا ہے مرزائی خود بھی جھوٹے نے تے نبی بھی جھوٹا ہے اس واسطے مرتد نے کافر نے بے ایمان نے اور جنہ اسلام نو انہاں نقصان پہنچایا کائنات چ یہودیاں عیسائیاں بھی نہیں پہنچایا انہاں اسلام دا لبادہ اوڑ کے تے انہاں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی نبوت دے دروازے دے اندر سوراخ کیتا ہے ذرا غور کیجیے آئیے قرب قیامت ایک نبی آئے گا او دا نام ہے حضرت عیسیٰ علیہ السلام دمشق دے اندر منارہ بن چکے ہیں سفید رنگ دا منارہ ہے بن گیا ہے اس منارے دے اتے حضرت عیسیٰ علیہ السلام دا نزول ہونا ہے فرشتیاں دے پراں تے ہاتھ رکھے ہون گے تے حضرت عیسیٰ علیہ السلام دا نزول ہوئے گا توجہ ذرا وہ بھائی آ تھلے بھائی باہر کیوں ہے بس آئیے تو ذرا بندے دے پتراں کو اور باہروں خاموشی اختیار کرو بھئی اندر قرآن پڑھیا جان دیا تو ہی نعرے مار دے ہوئے توجہ حضرت عیسیٰ علیہ السلام نے اس طرح کر کے فرشتیاں دے پراں تے ہاتھ رکھیا ہوئے گا ہاتھ رکھے ہون گے اس منارے تے نزول ہوئے گا توجہ میرے وال فجر دی اذان ہو چکی ہوئے گی تے نماز دا ٹائم قریب ہوئے گا حضرت امام مہدی مسلح تے کھڑے ہون گے نماز پڑھان واسطے انہاں دا اصل نام محمد بن عبداللہ ہوئے گا آقا دے نام تے نام ہے تے نبی دے باپ دے نام تے ولدیت ہے جدو نازل ہون گے مومنین انہوں سیڑھی لان گے حضرت عیسیٰ نو اتارن گے حضرت عیسیٰ دے والا چو پانی نچر رہا ہوئے گا تے زرد رنگ دا لباس پہنیا ہوئے گا امام مہدی ویکھن گے حضرت عیسیٰ آگے نے فوراً کہن گیا جی نبی دی حدیث سچی ہو گئی آکھن گیا آ جاؤ تسی نبی ہو آؤ نماز پڑھاؤ تے حضرت عیسیٰ علیہ السلام کہیں دینے آج میں نماز پڑھان نہیں آیا بلکہ تھوڑے مگر نماز پڑھنا آیا وہاں کیوں آج میں نبی بن کے نہیں آیا محمد دا امتی بن کے آیا وہاں حضرت عیسیٰ علیہ السلام کی آندے نے میں امتی بن کے آیا وہاں یہ دا مطلب یہ ہے کہ نبی عیسیٰ نے آنا ہے تے امتی بن کے آنا ہے نبی بن کے تے او نہ آن کے فقہ حنفی تے عمل نہیں جے کرنا فقہ شافی تے عمل نہیں جے کرنا مالکی تے عمل نہیں جے کرنا انہاں نے آنا ہے اللہ نے نبی عیسیٰ نور اپنا قرآن تے نبی دا فرمان سکھا کے بھیجنا ہے 40 سال زندہ رہنا ہے حضرت عیسیٰ علیہ السلام نے شادی کرنی ہے اولاد بھی ہونی ہے عرب چ موت آنی ہے جنازہ مسجد نبوی چ ہونا ہے قبر نبی پاک دے قدمہ چ روضہ رسول چ بننی ہے اس واسطے تے مرزے نے سب تو پہلو جڑا دعویٰ کیتا سی وہ یہی کیتا ہی میں عیسیٰ بن کے آیا پہلیاں 2 کتاباں جڑیاں لکھیاں سن نا مرزے نے ایک ازالہ اوہام ایک سطح الاسلام او دے اندر پہلا دعویٰ 1891 دے اندر
مرزے نے جڑا کیتا سی وہ یہی سی کہ میں عیسیٰ بن کے آیا. اس واسطے کیتا سی کہ حضرت عیسیٰ نے قرب قیامت آنا ہے. بڑے دعوے نے کیتے نے میں عیسیٰ بن کے آیا, میں موسیٰ بن کے آیا, میں ابراہیم بن کے آیا, میں خدا بھی میں ہی ہاں, مصطفیٰ بھی میں ہی ہاں. بڑے بڑے دعوے کیتے نے. یہ حقیقت الوحی تے پڑھو کتاب, تھوڑا پتہ لگ جائے گا کنے دعوے کیتے نے. اور مرزیاں دے بارے چ دل چ نرمی رکھن والا مسلمان وہ بھی پیغمبر دی ختم نبوت دا منکر ہے. حضرت امام ابو حنیفہ رحمہ اللہ دا فتوی ہے, فرماندے نے جڑا بندہ نبوت دا دعویٰ کرے جھوٹا, انہوں پوچھنا بھی تو نبی ہون دی دلیل پیش کر, یہ بھی کفر ہے. نبوت دی دلیل منگنا کہ جھوٹے بندے کو, جھوٹے نبی کو, یہ بھی کفر ہے. کیوں مانگنا ہے؟ تیرے ذہن چ گل واقعی نبی ہو سکتا ہے جدو رب نے کام ہی مکا چھڑیا ہے کہ ہن قیامت تک کوئی نبی آنا ہی نہیں, تو یہ کوئی دلیل کیوں مانگنا ہے جنہیں نبوت دا جھوٹا دا. وہ مسیلمہ کذاب سی نا, جنہیں سب تو پہلے دعویٰ کیتا سی, یمن دا سی. انہیں نبی علیہ السلام نے چٹھی لکھی. چٹھی تے پتہ کی لکھتا ہے؟ آندا جی جب تک زندہ ہو تسی ادو تک تسی نبی, جدو تہاں مر جانا ادو میں نبی. اگر یہ بھی نہیں تو پھر اس طرح کرو, ادھے عرب دے تسی نبی تے ادھے عرب دا میں نبی. نبی علیہ السلام نے انہیں چٹھی لکھی. چٹھی پہنچی مدینے دے اندر, آقا نو پڑھ کے سنائی گئی. نبی علیہ السلام فرماندے نے جواب لکھو. جواب کی لکھے ہے کہ تو آنا میں تھوڑے فوت ہون تو بعد نبی ہاں, میرے فوت ہون تو بعد قیامت آ سکتی ہے, نبی نہیں آ سکتا, کیونکہ میں خاتم النبیین. آقا فرماندے نے لا تقوم الساعہ حتی یبعث ثلاثون کذابون دجالون کلہم یزعم انہ نبی لا نبی انا خاتم النبیین لا نبی ابادی. فرمایا لوگوں اس وقت تک قیامت قائم نہیں ہوئے گی جب تک جھوٹے 30 دجال کذاب مرتد بے ایمان نبی نبوت دا دعویٰ نہیں کرن گے. جھوٹے نبی جب تک 30 نہیں آؤں گے تو وہ کہیں گے اسی نبی ہیں, لیکن سن لو انا خاتم النبیین, خاتم النبیین میں ہی ہاں. خاتم النبیین دا معنی کی لا نبی آبادی, میرے تو بعد ہن کوئی نبی نہیں آئے گا. آقا فرماندے نے تو جھوٹا ہے, تو بے ایمان ہے, مرتد ہے, تو گلاں کرنے کہتے عرب دا میں نبی ادھے دا تو نبی, بکواس کرنے, تو قذاب بے ایمان مرتد جھوٹا ہے. نبی علیہ السلام نے جواب لکھایا. آپ فرمان لگے کون ہے بھی جرا یہ جواب لے کے جائے گا مسیلمہ کذاب کو. نبی دے صحابی نا چھابڑی دے وچ نا کھجوراں ویچن ڈے سن بازار چ, چھاپا سر تے رکھیا تے کھجوراں ویچدے نے. نبی علیہ السلام نے جدو اعلان کیتا تے ایویں مسجد نبوی تے اگوں ہی لنگھ دے تے چھاپا پوا کے اسے بازار چ ماریا تے کھجوراں کھاندے کھاندے مسیتے آ وڑے تے سارے صحابہ آندے نے اللہ رسول ہے کم میں کراں گا, میری ڈیوٹی لایا جے, اور کسے دی نہ لایا جے, میری ڈیوٹی لایا جے. اللہ اکبر. تے اس صحابی دے 12 بچے نے, سب تو چھوٹا بچہ دودھ پی رہا ہے. تے نبی پاک فرماندے نے جائیں گا, کھجوراں کھاندیاں کھاندیاں کچھ ذرے اگے صحابہ تے ڈگے. ایک صحابی آندا کھجوراں دے کھا لے بعد چ گل کر لیں, ساڈے اتنے ہی تھکن ڈے ہیں. تے صحابی دا جواب اگوں سنیا آندا کھجوراں کھاندیاں کتے تھوڑے وچوں کوئی بول پیا تے میں تے رہ گیا. دیکھو کتنا بڑا جہاد ہے صحابیاں دا. تے صحابی دا نام کی ہے حضرت حبیب بن زید رضی اللہ تعالیٰ عنہ. اس طرح کر کے نبی پاک نے نو اپنا گھوڑا دیتا ہے تے نیزہ دیتا ہے تے جگاں دے پیر نے نو گھوڑے تے بٹھایا ہے تے ٹور دیتا ہے یمن دی ول. جدوں یہ مسیلمہ قذاب دے اس محل کو پہنچے ہے, نیزہ اپنا گھڑ دیندا ہے, گھوڑا اپنا بار بن دیندا ہے. آکڑ کے نہ ذرا جویں بندہ بڑا آکڑ کے جاندا ہے. نبی علیہ السلام نے فرمایا سی نیواں ہو کے نہ ٹری, ذرا آکڑ کے ٹری. آکڑ کے گیا آگے, وہ سپاہی کھلوتے نے, ہاں بھائی میں یارا مسیلمہ قذاب نو ملنا ہے. نہ ویکھو مسیلمہ قذاب آندا کتھوں آیا بھائی,
اے میں مدینہ پاک چو آیا یار، میں محمد دا صحابی ہاں صلی اللہ علیہ وسلم، تو میرے محبوب نے بھیجیا، کدھر آیا؟ چٹھی لے کے آیا۔ اچھا، جا کے ڈائریکٹ ملیا، جناب ہے تھوڑی چٹھی ہے۔ مسیلمہ کذاب نے کیا بھی میں چٹھی لکھی سی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے، تو انہیں جواب بھیجیا، بڑا راضی ہویا بھی جواب میرے حق جی آیا ہونا۔ اور سارے وہ ہواری درباری مزاری مولوی بھی دوجے تیجے سارے کرچے چمچے کھلوتے نے، انہیں کہا چٹھی پڑھ کے سناؤ۔ اتنے لکھا تو بے ایمان ہے، تو مرتد ہے، تو کذاب ہے، تو جھوٹ ہے، تو نبی ہون دا دعویٰ کرنا پیا۔ وہ ساری عبارت جدو پڑھی نا تو سارے درباری ہواری جڑے چکنے ہو گئے تو کئی وچوں ہسن بھی لگ پے، پھر جھوٹا آکھیا گیا۔ تے مسیلمہ کذاب نو غصہ آیا، تے میرے پیغمبر دے صحابی حضرت حبیب بن زید نو پوچھا تیرا کی خیال ہے بھائی؟ تے حبیب بن زید آندے نے چٹھی پڑھن تو بعد میرے محبوب دے لکھن تو بعد منو پوچھنا کی خیال ہے، جو میرے محبوب دا خیال ہے وہی میرا خیال ہے۔ تو کذاب ہے، تو بے ایمان ہے، تو جھوٹا ہے، تو مرتد ہے، ساریاں گلاں کیتیاں۔ تے او مسیلمہ کذاب آندا ہوش نہ بولا، میرے پیچھے ویکھ کھلوتے نہیں میرے کڑچے چمچے، اسلحہ لے کے کھڑے سن نا پیچھے بندے، آندا پہلو پیچھے دھیان مار پھر بولی۔ تے نبی دے صحابی حبیب بن زید آندے نے میں اپنے نکے نکے 12 بچے نہیں ویکھ کے آیا، تیرے کڑچے حال کی ویکھاں؟ میں تے اپنے نگاہ چھوٹا بچہ میرا دودھ پینا، میں تے بچے حال نہیں ویکھیا، تے تو انہاں نو ویکھن دی گل کرنا؟ یہ نہیں ہو سکتا۔ آندا پھر سوچ لا، آندا سوچن دی ایتھے کوئی لوڑ ہے ہی؟ میں کی سوچاں؟ اگر میں سوچاں گا میرے ایمان چ فرق آئے گا۔ تو کذاب ہے، جھوٹ ہے، بے ایمان ہے، میرا محبوب سچا ہے اور آخری نبی ہے۔ مسیلمہ نے اٹھ کے نہ تلوار ماری، سجا بازو لا دیتا، آندا ہون دس، آندا بس ایک ہی بازو لا گیا نہ ہون دس۔ او دی ختم نبوت تو میرے جسم دا کیما بھی مسیلمہ کذاب کر دیتے جائے نا تو اس کیمے چو بھی نبی دی ختم نبوت دی آواز آئے گی۔ تو ایک بازو کٹ گیا نہ ویا تو مرتد نے دوجا بازو لایا، ہون کی خیال ہے؟ اوے بازو کیوں لانا ہے، پورے جسم دا کیما کر، پھر پوچھ کی۔ انہیں تلوار ماری، سر قلم کر دیتا ہے۔ مدینہ پاک دے اندر میرے پیغمبر صحابہ جو بیٹھے نے تے آقا علیہ السلام دی آنکھاں چوں آنسو آ گئے۔ فرمایا محبوب جی گل کی ہے؟ فرمایا جبریل نے آن کے دسیا حبیب بن زید نو شہید کر دیتا گیا۔ اے ختم نبوت دی وجہ تو پہلا شہید ہے پیغمبر دے صحابہ چوں۔ تے میرے پیغمبر دے کولے دی ماں آؤندی ہے، دی بیوی آؤندی ہے، تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نو ماں کی آندی ہے؟ آندی ہے محبوب جی میرے سارے بچے قربان، تھوڑی عقیدہ ختم نبوت تو میں اپنی ساری اولاد قربان کر دیاں۔ میرے نبی نے ہاتھ چکے اور چولے والے ہو، آقا فرماندے نے اللہ میری ختم نبوت دی وجہ تو حبیب بن زید شہید ہویا ہے، اللہ اس سارے خاندان نو جنت دے اندر میرا گوانڈی بنا دے۔ نعرہ تکبیر، مسئلہ کی حق اہل حدیث، ختم نبوت، ختم نبوت۔ اور میرے بھائی آج بھی پہرے دار بن جو نبی دی ختم نبوت ہے۔ تھوڑے تھوڑے اگے اگے ہوئیو یار، اگے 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 ہوئیو، نیڑے نیڑے آئیو، نیڑے نیڑے، او میرے نیڑے آئیو، چاٹ پہندی جے میرے کو۔ آؤ نبی دی ختم نبوت دے پہرے دار بن جاؤ۔ رب کبریا دی قسم دنیا داری واسطے اسی اخیر کر دینے ہاں۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے لشکر تیار کیتا ہے جنگ یمامہ دے اندر۔ او لوگو توجہ، تحریک ختم نبوت دا پہلا بانی میرا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ۔ ٹوٹل جنگاں جیڑیاں میرے نبی دے دور چوئیاں نے، ساریاں جنگاں چ 800 صحابی شہید ہویا ہے۔
تے جنگ یمامہ چ 1200 صحابی شہید ہویا ہے صرف ختم نبوت دی وجہ تو. اس واسطے میرے بھائی اے جڑے ڈاکو ختم نبوت دے نے انہاں نہ جہاد کرنا ہے جویں تیرے اکابر نے کیتا ہے. سب تو پہلے فتویٰ کفر دا لایا ہے حضرت مولانا اللہ سید نذیر حسین دہلوی رحمہ اللہ نے. جدو مرزے دیاں 2 کتاباں چھپن واسطے آئیاں میں عیسیٰ بن کے آیا. مولانا محمد حسین بٹالوی رحمہ اللہ اے اپنا رسالہ چھپ دا انہاں دا اسی پریس دے اندر جتھے مرزے دیاں 2 کتاباں چھپن آئیاں. پریس والیاں نے دسیا مولانا مرزے نے تے دعویٰ کر دیتا ہے میں عیسیٰ بن کے آیا. اللہ مولانا محمد حسین بٹالوی نے پوچھیا ہے آندا جی میں عیسیٰ بن کے آیا ہاں. تے مرزا اپنی کتاب چ لکھدا ہے اجے میریاں کتاباں چھپ کے پریس چو باہر نہیں آئیاں تے تحریک ختم نبوت دا آغاز پہلے ہی ہو چکیا سی. اور کفر دا فتویٰ لایا سید نذیر حسین دہلوی رحمہ اللہ نے. اس کفر دے فتوے تے 200 علماء دے سین کروائے. مولانا محمد حسین بٹالوی رحمہ اللہ نے 200 علماء دے ہندوستان چو چلے نے پشاور تک پہنچے نے. اتھے مولانا رمضان کو سین کروان واسطے پیدل چل کے مولانا محمد حسین دے پیر پھٹ گئے بٹالوی رحمہ اللہ دے. اور لوگوں میں جڑی گل دسنا چاہنا روحانی خزائن دی جلد نمبر 11 تے 17 چ مرزا لکھدا ہے کہ میرے سب تو پہلے جنہ کفر دا فتویٰ لایا ہے وہ 2 وہابی مولوی نے. ایک دا نام سید نذیر حسین دہلوی ہے تے ایک دا نام محمد حسین بٹالوی ہے. سب تو پہلے 27 مئی 1893 دے اندر سب تو پہلا مبالہ جنہیں کیتا ہے وہ بھی مسلک اہل حدیث دے عالم دین نے مولانا عبدالحق غزنوی رحمہ اللہ. امرسر دی عیدگاہ دے اندر انہاں مبالہ کیتا ہے. مرزا 1908 چ جہنم واصل ہویا ہے تے مولانا عبدالحق غزنوی 1918 چ فوت ہوئے نے. سب تو پہلی کتاب دے جواب جنہیں لکھی ہے وہ بھی مولانا قاضی سلیمان سلمان منصور پوری رحمت اللہ علیہ جنہ نے تائید اسلام کتاب لکھی اور وہ دے اندر لکھیا ہے اور مرزیا تو کہنا میں عیسیٰ بن کے آیا. جس عیسیٰ نے ہونا ہے وہ تے دمشق دے اندر منارہ ہے وہ تے نازل ہونا ہے. تو تے قادیان چ پیدا ہویا ہے. تیری ماں دا نام کسیٹا بی بی ہے. اصل عیسیٰ دی ماں دا نام مریم ہے. اصل عیسیٰ دا تے باپ ہی کوئی نہیں. تیرے باپ دا نام غلام مرتضی ہے. تو قادیان چ پیدا ہویا ہے. تیرا مرنا تے عرب چ دور دی گل ہے. جے اوہی اصل عیسیٰ نے مرنا بھی عرب چ جنازہ مسیح نبوی چونا ہے وہ تیرا مرنا تے دور دی گل ہے. میں قاضی سلیمان سلمان منصور پوری پشین گوئی کرنا وا. تو مرن تک مکہ بھی نہیں ویکھ سکے گا مدینہ بھی نہیں ویکھ سکے گا. یہ پشین گوئی کی تھی کنے بولو مولانا قاضی سلیمان سلمان منصور پوری. انہوں نے کتاب 1898 چ لکھی 1908 چ فوت ہویا. 10 سال زندہ رہا ہے مرزا. نہ مکہ ویکھ سکیا نہ مدینہ ویکھ سکیا. یہ پشین گوئی کی تھی. اور سب تو آخری لیٹر سیرت المہدی دی اندر صفحہ نمبر 43 تے سیرت المہدی مرزا غلام احمد قادیانی دے بیٹے مرزا بشیر احمد ایبے دی کتاب ہے. انہیں سیرت المہدی دے اندر لکھیا ہے کہ 5 مئی 1908 دے اندر مرزے نو میرے باپ نو جڑا آخری لیٹر آیا ہے وہ لیٹر بھی مولانا ابراہیم میر سیال کوٹی رحمہ اللہ نے لکھیا جی کہ مرزا تگڑا ہو جا میں تیرے گھر مناظرہ کرنے واسطے آ رہا. تو جب مرزے نو لیٹر پڑھ کے سنایا گا مرزا گالاں کڈنیاں انہیں شروع کر دیتیاں مولانا ابراہیم میر سیال کوٹی نو. آندھنے 5 دی شام لیٹر میرے 26 مئی نو میرا باپ فوت ہو گیا. اور اس بات نو مننے ہیں کتاب توشہ غیب مولانا ایم اے
وزیر آبادی دیوبندی عالم دین نے انہوں نے کہا جب مرزے نے دعویٰ کیتا سی اگر مولانا ثناء اللہ امرسری، مولانا محمد حسین بٹالوی، مولانا اسماعیل علی گڑھی، مولانا عبدالحق غزنوی، مولانا ثناء اللہ امرسری، مولانا محمد سید نذیر حسین دہلوی، اگر یہ اکابر اہل حدیث علماء نہ ہوندے اکثر لوکاں نے گمراہ ہو جانا سی۔ جدو مرزے نے دعویٰ کیتا سی پورا انڈیا تے ستا سی، اور انہاں علماء دی محنت ما کان محمد یہ کتاب دے مقابلے چ کتاب حیات مسیح تے مولانا ابراہیم میر سیال کوٹی رحمہ اللہ نے بھی لکھی سی، شہادت القرآن، 2 جلداں دے اندر، اور وہ دپاچا پیر میر علی شاہ انہاں لکھیا ہے، انہاں دپاچے چ لکھیا ہے کہ آج تو بعد قیامت تک کوئی بھی حیات مسیح تے کتاب نہ لکھی جائے، مولانا ابراہیم میر سیال کوٹی دی کتاب ہی کافی ہے۔ اور الحمدللہ ثم الحمدللہ ہر دور دے اندر رات نو فتنہ جنم لیندا سی، اور مرزے دی موت مولانا ثناء اللہ امرسری رحمہ اللہ دے مبالے دے حق چوئی، انہیں آپ ہی لیٹر لکھیا کہ میں مولانا ثناء اللہ امرسری دی تحریر تقریر تو انہاں دے مناظریاں تو تنگ آ چکیاں۔ ماشاءاللہ ماشاءاللہ اللہ اکبر۔ ساڈے میرے بڑے پیارے بھائی، میرے دوست، میرے یار، میرے ویر، جماعت دے عظیم خطیب مولانا قاری یاسین بلوچ صاحب دے لختے جگر میرا بھتیجا ہے، اللہ تعالیٰ ایدی جوانی چ برکت عطا فرمائے۔ ماشاءاللہ ماشاءاللہ جماعت دا سردار خطیب بھی آ گیا ہے، مولانا سردار علی عابد صاحب، ہاں سردار عابد صاحب ساڑھے جماعت دی باہر نے جی، اللہ تعالیٰ انہوں نے صحت و عافیت علی لمبی زندگی عطا فرمائے۔ ایت کا انہوں نے اپنے جلسے تے نہیں بلایا، چلو کو نہیں ساڑھا صبر ہی ہے۔ توجہ ہے بھی سارے نہیں یہ حال ہے جی، ٹھیک۔ شہادت القرآن 2 جلداں دے اندر لکھی، کنہ مولانا ابراہیم میر سیال کوٹی رحمہ اللہ نے، تے مرزے دی موت بھی مبالے دی شکل چاہی۔ مرزے نے آپ لیٹر لکھی ہے کہ اگر میں جھوٹا میں مولوی ثناء اللہ دی زندگی مر جا، مولوی ثناء اللہ جھوٹا میری زندگی مر جائے۔ اس لیٹر دے لکھن تو بعد مرزا 1 سال 1 مہینہ 11 دن زندہ رہے ہے، تے مریا کتے وے لیٹرین چ لاہور، کتے مرے؟ میں کیا مرزائیو ڈب کے مر جو، تھوڑے مرزے نو نبی نو جگہ بھی لبی ہے تے لیٹرین ہی لبی ہے۔ محدث لکھیا ہے جدو مرزا مریا دے منہ چو بھی پخانا ہوندا سی، اینی غلیظ موت آئی تے نبی جتھے فوت ہوندا ہے اتھے ہی بولو دے صحیح نا، میرے تھوڑے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نو موت آئی، آپ نو کتھے آئی؟ ما بین بیتی و منبری روزتم من ریاض الجنہ، آپ فوت بھی جنت دے اندر ہوئے نے، تے آپ دی قبر پاک آپ دی 4 پائی دے نیچے بنی ہے۔ آئیے ذرا غور کیجئے، مرزے نوی لیٹرین چ نپنا چاہیے دے سی، اے دے موج پیب فٹ کر دے، خوراک نو مل دی، اینو کنجر نو لہروں چکیا تو ہاں قادیاں چ جا کے دفن کیتا ہے۔ اے دے جھوٹا ہون واسطے دجی دلیل ہے، پہلی لیٹرین چ مرے ہے، دجی لہروں جا کے تو ہاں قادیاں چ دفن کیتا ہے، بول دے نہیں۔ تے مولانا ثناء اللہ امرسری رحمہ اللہ اے دے مرن تو بعد 40 سال زندہ رہے۔ کتنے سال؟ اور قادیاں دے مرزیاں نے گل کہی کہ مولوی ثناء اللہ امرسری قادیاں چ آ کے حلف دے کے سانو آ کے پہ مرزا مرنا مبالے دی شکل چ مرے ہیں، حلف دین تو بعد
اگر مولانا ثناءاللہ امرسری 1 سال زندہ رہ جائے گا اہی سارے قادیاں دے مرزئی جہے ہیں مرزئیت چھڑ دیاں گے. مولانا ثناءاللہ امرسری اللہ تیری قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے. انہاں نوں پتہ لگا گئے قادیاں چوک چ سٹیج لایا کہن لگے قادیاں دے مرزئیو اے قرآن میرے سر تے وے تھوڑا مرزا مرنا مبالے دی شکل چ مرے ہیں تسی کیا میں 1 سال زندہ رہ جا مرزا یہ چھڑ دیاں گا میں 5 سال زندہ رہاں گا تسی 1 سال دی گل کیتی ہے. کہن لگے بندے مولانا انہاں سال کیا تسی 5 سال کہن لگے نبی دی ختم نبوت تے یقین ہی انہیں اج میں 50 سال دا بھی اعلان کردہ منو 50 سال بھی کچھ نہیں سی ہو رہا. اور مولانا ثناءاللہ امرسری اس دوران بیمار ہوئے انہیں شدید بیمار ہوئے جویں بندہ آخری اسٹیج تے پہنچ جاندہ ہے تے انڈیا دا ہسپتال ہے تے جڑا ڈاکٹر علاج کر رہا وہ مرزئی ہے تے بندیاں نوں پتہ لگا کہنے لگے مولانا وہ جڑا تھوڑا علاج کر رہا ڈاکٹر جڑا سب تو بڑا ڈاکٹر مرزئی جے تے تھانوں ایتھوں لے نہ جائیے کدے ٹیکہ ہی نہ لا دے زہر دا. مولانا فرمان لگے نہیں ایتھوں نہیں میں جانا علاج یہ کو کرانا ہے یہ 10 ٹیکے بھی زہر دے لائے میں اس وقت تک نہیں مر سکتا جب تک مرزا نہیں مرے گا کیونکہ پیغمبر دی ختم نبوت تے یقین ہی ہے میں اس وقت تک نہیں مرنا جب تک مرزا جہنم واصل نہیں ہوئے گا. اور پتہ ہے 11 دن تک مولانا محمد حسین بٹالوی رحمہ اللہ نے امرسر دی عیدگاہ دے اندر مرزے نہ مناظرہ کیتا. 1893 دی گل کر رہے ہیں جدو مولوی احمد رضا خان بریلوی بھی زندہ سن بڑے بڑے اکابر علماء دیوبند بھی زندہ سن لیکن انہیں چیلنج کیتا ہے چیلنج نو مولانا محمد حسین بٹالوی رحمہ اللہ نے قبول کیتا. 11 دن تک مناظرہ رہا 12ویں دن مرزا آگے چڑھ کے نسیا. مولانا فرمان لگا گل سن میں تیرا چیلنج قبول کیتا ہے کہ میرا چیلنج تو بھی قبول کر. میرے ایک جماعت دے بہت بڑے عالم دین نے مولانا محی الدین عبد الرحمن لکھوی رحمہ اللہ مولانا محی الدین لکھوی دے دادا جان سن انہاں نوں موت کتھے آئی مسجد نبوی دے اندر سجدے دی حالت چ فوت ہوئے نے اور انہاں دی قبر روزہ قبر جڑی ہے جنت البقیع بنی ہے. انہیں زہد اور تقوی تے نیکی دے پہاڑ سنے. مولانا محمد حسین بٹالوی فرمان لگے مرزے جا مولانا محی الدین نہ مبالہ کر مبالہ کرن تو بعد تو 10 دن زندہ رہ جائیں مولانا محمد حسین بٹالوی مسلک اہل حدیث چھڑ دے گا. تے مولانا محی الدین عبد الرحمن لکھوی نو پتہ لگا کہنے لگے محمد حسین انہوں 10 دنوں دا ٹائم ہی کنجر نو لمحہ دے چھڑیا ہی انہوں 3 دنوں دا ٹائم دے نے دوجے دن ہی مر جانا ہے. تو سمجھ آ رہی جے کوئی مرزا کہنے لگا ہے کر اولاد نہیں ہونی انہیں میری توہین کی تھی انہیں میری انہیں کہا کیویں نہیں انہیں اترا نخطرہ مرنا ہے یہ کر اولاد نہیں ہو سکتی مولانا محی الدین دے کر. پوچھا کیوں بھائی انہیں کہا منو تو وہی آئی ہے کنے وہی آتی ہے میرے فرشتے دا نام ٹیچی ٹیچی ہے انہیں دسیا تے 10ویں مہینے اللہ نے بیٹا دیتا مولانا محمد علی مدنی لکھوی رحمت اللہ علیہ مولانا معین الدین لکھوی رحمہ اللہ دے باپ نے تے مولانا محمد علی مدنی جدو تقریر کر دے ہوندے سن یہ بھی مدینہ یونیورسٹی پڑھے نے اوتھے ہی فوت ہوئے نے انہاں دی قبر بھی جنت البقیع چ. جدو انہاں تقریر کرنی تے کہنا مرزیو تھوڑے مرزے نو جھوٹا کرنے واسطے اللہ نے منو بھیجیا ہے. پشین گوئی غلط ثابت ہو گئی. اور پھر منو کہڑے ویلے قاری عارف صاحب حافظ عبد القادر روپڑی رحمہ اللہ یاد آئے. حافظ عبد القادر روپڑی دا ایک مربی نہ مناظرہ ہویا مرزیاں دے مربی نہ. حافظ صاحب فرمان لگے تیرا تعارف کی ہے آندا جی میں مرزیاں دا مربی ہاں. آندا مولوی صاحب تھوڑا تعارف میں وہابیاں دا مربا ہاں. آندا 10 کس پوائنٹ تے گل کرنی. حافظ صاحب کہنے لگے 10 کیڑی شک تے گل کرنی ہے. کہنے لگا جی جدے تے مرضی کر لو. حافظ صاحب فرمان لگے 10 جیڑی شیکن ہے لیکن ایک شک تے گل کران گے. آندا جی پشین گوئی تے گل کر لو. حافظ صاحب کہنے لگے چل یہ تے ہن مک جانے ہیں. تو مرزے دی کوئی ایسی پشین گوئی 10 جیڑی انہیں پشین گوئی کیتی ہوئے تے سچی ثابت ہوئے تے میرے محبوب دی کوئی ایسی پشین گوئی 10 جیڑی پشین گوئی انہاں کیتی ہوئے تے جھوٹی ثابت ہوئے. ایک
پشین گوئی دس دے تے میں تیرے مرزے دیاں لینا لان لگا پہلی پشین گوئی انہیں کی تھی میرا نکاح محمدی بیگم نہ ہوئے گا وہ ہویا کو نہیں محمدی بیگم دا عاشق سی نا نالے نبی تے نالے عاشق وہ بولتے نہیں یہ جے کنجر نو چھتر نہیں مارنے چاہیے دنیا دی کوئی برائی کوئی گناہ ایسا نہیں وہ یارو گناہ ہی نہیں جڑا مرزے چ موجود نہیں تے دنیا دی وہ خوبی نہیں جڑی آمینہ دے لال چ موجود نہیں میں انہوں خوبی نہیں منتا وہ گناہ نہیں میں ایک بات کہی سی کراچی برنس روڈ تے بہت بڑی کانفرنس سی بہت بڑا اجتماع سی تقریباً کوئی کچھ بھی نہیں تے 40-50 ہزار دا ہی میں کہا سی کراچی دے مرزیو منو مرزے دا کوئی گناہ ایک پیج تے لکھ کے دیو اگر وہ دیاں کتاباں جو ثابت نہ کرا پوری زندگی مسلک اہل حدیث دے سٹیج تے نہیں آواں گا کوئی گناہ بدکاری بہت بڑا بدکار آدمی سی لائن آدمی سی بیبیاں دا عاشق سی بہت بڑا کہنے لگا محمدی بیگم نہ تے نکاح کو نہیں ہویا وہ تے پشین کوئی وہ مرزیاں دا مربی کہنے لگا چلو دنیا چینے ہویا آگے ہو جائے گا حافظ صاحب فرمان لگا محمدی بیگم تے تواڈے نبی نو نبی نہیں مانتی تے تواڈیاں کتاباں لکھیا جڑا مرزا احمد نو نبی نہیں مانتا مرزا غلام احمد قادیانی نو وہ تے کافر ہے تواڈے ہاں محمدی بیگم کافر ہے وہ کافر ہے وہ تے مرزے نو نبی منیا ہی نہیں تے کافراں نے کتھے جانا ہے جہنم جے وہ قیامت نو جہنم جے جائے گی تھوڑا مرزا برات لے کے جہنم جے جائے گا تے جے سائیاں نے اتھے گھر جوائی رکھ لیا وہ کچھ سمجھ بھی آؤں ڈئی جے کہ کوئی نہ بول دیں جے انہاں اتھے گھر جوائی رکھ لیا پھر کی کرو گے ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما ہن میں قرآن دے شروع چو ایک لگا آیت پیش کرنا پہلے صفحے تے سورت فاتحہ تے دوجے صفحے تے سورہ بقرہ شروع ہو رہی ہے پہلے صفحے دی آخری آیت والذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک اے میرے محبوبو لوگ جڑے ایمان لے آئے جو تھوڑے تے نازل ہویا ہے تے جو تھوڑے تو پہلے نازل ہویا ہے پہلے کی تورات انجیل زبور پہلے کتاباں اگے کی کیا وَبِالْآخِرَةِ هُمْ يُوقِنُونَ اللہ نے اگے دسیا پہلیاں کتاباں پہلو نازل ہو گئیاں قرآن پاک نبی تے نازل ہویا ہے ہن اس تو بعد قیامت تک کوئی کتاب نہیں آنی اللہ نے اگے گل آخرت دی کیتی ہے آخرت دی گل دا کر کے دسیا پہ ہن قیامت تک نواں نبی نہیں جے ہونا قیامت ہونی جے نواں نبی نہیں آ سکتا دلیل نمبر 4 الیوم اکملت لکم دینکم وَأَتْمَمْتُ عَلَيْكُمْ نِعْمَتِي وَرَضِيتُ لَكُمُ الْإِسْلَامَ دِینًا اے میرے محبوب اسی تھوڑے تے اپنے دین نو مکمل کر دیتا ہے اپنی نعمت نو پوریاں کر دیتا ہے یہ آیت جدو نازل ہوئی نا تے ابو بکر صدیق بڑا روئے صحابہ نے ابو بکر جی تھانوں کی ہویا فرمایا جدو دین پورا ہو جائے نا پھر نبی دیاں ضرورتاں بھی مک جاندی ہیں یہ جڑی آیت ہے میرے محبوب دی موت دا سنیاں لے کے آئی اللہ اکبر یہ آیت بھی دلالت کر دی ہے نبی دی ختم نبوت ہے آئیے میں آگے چلا فرمایا قل یا ایوہ الناس انی رسول اللہ الیکم جمیعا اے میرے محبوب اسی تھانو پوری کائنات دا رسول بنا کے بھیجے ہے آقا فرماندے نے 7 چیزاں ایسیاں نے جیڑیاں اللہ نے منو دتیاں کسے نبی نو نہیں دتیاں پہلی گل اوتی تو جوامع القلم اللہ نے جامع کلمے بھی منو دیتے نے کسے نبی نو نہیں دیتے جو فلسفیوں سے حل نہ ہوا نکتاوروں سے کھل نہ سکا وہ ایک راز کملی والے نے بتا دیا چند اشاروں میں دوجی گل ونصرت بالرعب 1 مہینے دی مسافت تے دشمن تے میری
मेरी हैबत तारी हो जाती है। ये भी चीज़ अल्लाह ने मैनू दी है। तीसरी गल वजू इलत लियल अर्जु मस्जिद व तहूरा, अल्लाह ने पूरी ज़मीन मेरे वास्ते मस्जिद बना दी है। ये भी चीज़ किसी नबी नू नहीं दी। अल्लाह मेरा उमती जंगल च कल्ला है, उदा दिल करता है मैं नमाज बा जमात पढ़ा। फरमाया अल्लाह जी फिर की करे मेरा उमती? फरमाया सोने अपने उमतियां नू कह दई रूड़ी ते नहीं नमाज पढ़नी, चुरस्ते च नहीं पढ़नी, कब्रस्तान च नहीं पढ़नी, हमाम च नहीं पढ़नी, अल्लाहु अकबर कबीरा ते ऊठां दे वाड़े च जिथे डंगर बजे ने उत्थे नहीं पढ़नी। फरमाया बाकी सारी मसीत जमीन जड़ी है मस्जिद है। अपने उमती नू कह अजान पढ़ के तकबीर पढ़ के इमाम बन के खड़ा हो जाए, मैं आसमान दे फरिश्ते दे मुक्तदी बना देवांगा। आइए जरा गौर कीजिए। चौथी गल वा उहिल्लत लियल गनाइम, अल्लाह पाक ने माले गनीमत मेरे वास्ते हलाल कीता है। सारे नबियां दा माले गनीमत अग खा जाती सी, ये भी चीज़ किसी नू नहीं दी। जदों माले गनीमत आउंदा बदर दा मसे नबवी दे अंदर आका फरमाते ने अल्लाह जी मैनू की हुक्म है? फरमाया कुलू, फरमाया मेरे महबूब अपने साथियों नू कह दियो, फरमाया माले गनीमत खाओ भी ते अपने यारां नू भी खुआओ। कुलू मिम्मा गनिमतुम हलालन तय्यबा वत्तकुल्लाह इन्नल्लाह गफूरुर रहीम। अगे आइए पंजवीं चीज वाउर सिल तो इलल खलकी काफा वमा अरसलना का इल्ला काफत तल्लिन्नास। सोनिया थोड़ी रिसालत ते नबूवत पूरी दुनिया वास्ते ही काफ़ी है। पहले नबी आए ना, इन्ना अरसलना नूहन इला कौमिही, पहले नबी हजरत नूह आए तो एक कौम के नबी बन के आए। कोई एक बस्ती का नबी बन के आया, कोई 10 का, कोई 20 का, कोई 30 का, कोई 10 साल वास्ते, कोई 20 साल वास्ते, कोई 950 साल वास्ते, कोई जिले का, कोई डिवीजन का, कोई शरक का, कोई गरब का, कोई तहसील का नबी बन के आया। जदों तेरियां वारियां आईयां तुसी तहसील ते जिले दे नबी नहीं, डिवीजन दे नबी नहीं, एक कौम ते खानदान दे नबी नहीं। जिथों तक मैं अरशां दे रब दी खुदाई होएगी उथों तक तेरी मुस्तफाई होएगी। कोई नबी जिले या तहसील दाए, कोई पूरे सूबे दी तकमील दाए, कोई नबी कस्बे गिरां दा नबी है, साडा नबी सारे जहां दा नबी है। इस वास्ते पूरी कायनात दियां अल्लाह ने खूबियां अपने पैगंबर दे अंदर ही जमा कर दित्तियां। इन्नियां खूबियां दा मुरक्का मुजस्मा अल्लाह ने अपने नबी नू बनाया। बाबा जी सईद उल्फत कह दो रहीमहुल्लाह फरमाते ने मन्नी कुर्बानी गई हजरत खलील दी, फरमा बरदारी ते इतात हजरत इस्माइल दी, हुसन हजरत यूसुफ दा, गम नबी यकूब दा, चुप नबी जकरिया दी, सबर नबी अयूब दा, ईसा नबी नबियां चो, नरम तबाहाल दा, तज़करा मेरे मूसा पैगंबर दे जलाल दा, आवाज़ सी दवूद दी ते शाही सुलेमान दी, कब्जे च मखलूकात सारी ई जहान दी, रब दे प्यारे महबूब दे रफीक दा, सिदक मशहूर लोगो अबू बकर सिद्दीक दा, अदले फारूक नो भी दुनिया है जान दी, शर्मो हया मशहूर प्यारे उस्मान दी। इस तरह रोशन उस अल्लाह दे वली दी, बहादरी जहानी उत्ते हजरत अली दी, नुमाया कोई ना कोई खूबी हर बा कमाल दी, मैं सिफत केड़ी अर्ज करा आमीना दे लाल दी। मिसाल जिदी मिलती नहीं जमीन आसमान विच, ये सारियां ही खूबियां ने नबी दो जहान विच अपने ते अपने रहे। गैरां नू एहसास सी, दुश्मन नू भी आप दी खूबियां दा पास सी, मुजस्मा औसाफां दा जवाहरां दी काननी, आप सारी दुनिया दी खूबियां दी जाननी। लम्मा चौड़ा किसा इत्थे मैनू मकसूद नहीं, ओ खूबी नहीं जेड़ी सोने नबी च मौजूद नहीं। वाखिर दावा।